بڑے بزرگ گزرے آپ انہوں دے حوالے نال ایک واقعہ درج فرماؤندے آپ فرماؤندے نے آپ سمندری سفر تے آئے سمندری سفر پھر آپ ایک جزیرے چ داخل ہوئے تھے آپ نے نا ایک جزیرے چ ویکھیا ایک بندہ بت دے سامنے جھکیا ہے ان دی عبادت پہ کردا ہے تے آپ نے فرمایا تو اے بت دی عبادت کرنا ہے انہوں خدا سمجھنا ہے انہیں آکھیا ہاں اور مڑندے تو علاوہ کون خدا ہے آپ حضرت شیخ عبدالواحد بن زید نے فرمایا اللہ ہوئے جڑا تین پیدا کرن والا ہے انہیں پوچھیا توانے ایڈیاں گلاں دسیاں کون نے با اللہ سان پیدا کرن والا ہے یا اس بت نو بنین والے اسیاں تے آپ نے فرمایا ساڈے ال تے اللہ دا رسول محمد عربی یہ پیغام لے کے آئے ہیں جڑے ستے پے وہ آکھو سبحان اللہ اللہ اکبر شیخ عبدالواحد بن زید رحمت اللہ تعالی جنگل دے اندر جزیرے دے اندر سمندر دے کنارے اس بندے کو پوچھ دینے یار اللہ تو علاوہ عبادت کر لیں انہیں کیا ہاں ہاں میں آج تک ہی ویکھے ہیں یہی سنے ہیں اس تو علاوہ میں نے علم کوئی نہیں تے میرے سونے نبی سرور دے یار حضور دے خادم دین دے عالم نے فرمایا یار اللہ سارے جہان نو پیدا کرنا ہے انہیں کیا توان کون دسیا ہے میں جہانن پیدا کرنا اللہ فرمایا ساڑھے علت سونا رسول آیا ہے فرمایا کوئی ایسا پیغام لے کے آئے ہون جیڑا آج بھی توہاڑے کول موجود ہوئے فرمایا ہاں ہاں ساڑھا نبی قرآن لے کے آیا ہے اللہ قرآن اچھ دسیا ہے سجدہ بتانو نہیں ہوندہ سجدہ حضور دے خدا نو ہوندہ اللہ دی وحدانیت حضور دی رسالت تے اگر آج بھی دلیل ہے تے اللہ دا قرآن فرمایا ساڑھے کڑ قرآن ہے وے ساڑھے کڑ قرآن ہے وے او لوگ قرآن سام کے رکھ دیا ہے او لوگ قرآن نال محبت کر دیا ہے ساڑھا تیا چند دن پہلے دوبارہ سرگو دیج قرآن سڑے آئے کک بھی نہیں ہویا اعلانیاں بازارج قرآن ساڑیا گیا کک بھی نہیں ہویا نہ پتہ لگا نہ اس تے گفتگو ہوئی بس چند لمحے سرگو دے دے علماء تے سختی کیتی گئی خبردار کو اس تے موجود تقریر ہوئی جس قرآن ساڑے ہے ان دے بارے معلومات نہ لے گیا پتہ لگا جس قرآن ساڑے ہے انہاں دا ہاتھ بڑا لمبا ہے امریکہ تک انہاں دی پہنچے ان دا مطلب ہے سانو قرآن دا خیال نہ آیا غیران دا خیال آیا تے جیڑا غیران دا خیال کر دے ان دا ککھ نہیں راندہ اللہ عزت نو دن دے جندہ تعلق قرآن نال بھی ہووے صاحب قرآن نال بھی ہووے میرے سونے نبی دا قرآن حضور دی نبوت دی دلیل ہے رب دی ربوبیت دی دلیل ہے شیخ عبدالواحد بن زید نے فرمایا یار ساڑھے کڑ قرآن ہے انہیں آکھیا میں نو قرآن دیا چند سورتاں پڑھ کے سناوو تے شیخ زید نے چند سورتاں تے انہیں آکھیا میں گواہی دے دیتا نہیں ہو سکتا خدا ہو سکتا ہے ایڈا سونا قرآن کسے عام بندے دا نہیں ہونا انہیں کلمہ پڑھیا دین سکھدا رہا چند دنہ بعد ابن زید نے فرمایا اللہ سجنا ہن سانو اجازت دے اساں واپس جانے انہیں آکھیا حضور میں بھی لے جاؤ میں جنگل کی کرامتے یا سوہنیا میں نو واپس اپنے دیس لئی جا میں دین سکھاں گا دین پڑھاں گا واپس جدو شیخ عبدالواحد بن زید کوفے لے کے آئے تے آپ نے سارے بندیاں نو اکٹھا کیتا ایک ایک دو درہم لے فرمایا آلے چند درہم نے تے چند دن گزارا کر لے پھر اپنی کمائی شروع کر دیوی تے آپ نے فرمایا سوڑیا میں نو شرمندہ نہ کرو او سمندروں پار جزیرے دے اندر جتے انسان نا دی شائی کوئی نہیں میں بتانو پوج دا میں ساری رات بت دے سامنے کھڑو تران دا جے میں بتنو پوچھ دا خدا بھکیا نہیں مرن دے دا اڑتے کلمہی ہوتا پڑھن لگ پیاما